کیوں گھابرے بیٹھا، خیر ہے؟ گھابرن کے آئے، میں دھمی نال گیا کام تے۔ اچھا۔ کوئی نہیں کام دھندا لدھا۔ او نو! ہن میں ایویں چپ کر کے اراں ہٹ آیا یار، کے کری، اٹھ دیہاڑے ہوندے نے پئے نے، بھوک دے کڑاب لیندے پئے آں۔ حالات تاں واقعی بڑے خراب ہن، کے کریے تے واقعی اج گھر ہے ہی کجھ نہ۔ او نو! تے ہک میں تینوں نا گل دساں، ہاں۔ اس تے کریے نا او طریقہ۔ اچھا۔ تے اپنا 5، 7 دن، 8 دن چنگے ٹپ ویسن۔ تے گل سن، کن رکھ۔ ٹھیک ہے۔ چلو۔ پکی ہو گئی۔ ہاں۔ بے فکر ہو جا۔ بس، توں مڑ۔ میں خیر ہے۔ یا میں مڑ۔ تیرے میں کجھ بیلیاں نوں فون کر لواں۔ ہاں، ہاں۔ ماہراں نوں فون کر لواں۔ سارے نوں کر۔ چلو، جیویں جیویں آئے نا، ہاں۔ مڈی بندی رہسی۔ ہیلو، ماہر منور بولدا پیا ہیں؟ ہاں جی۔ ماہر جی، میرے بھرا دی بڑی طبیعت خراب ہوئی پئی ہے، راکٹ دی۔ اچھا۔ تے بس کوئی پتہ نہیں کہ لے جیڑا ہے۔ اللہ خیر کرے۔ اللہ خیر کرے، میں ہنے پتہ کرن آ جانا۔ ہاں، چلو صحیح ہے ماہر جی۔ اللہ حافظ۔ صحیح ہے۔ ہاں، ہاں۔ مار بڑا سدھا ہو کے بہہ جا اس بندے۔ پئے، پئے، پئے۔ ہاں۔ ہاں، کی حال ہے میری؟ بس باؤ، راتی آیا ہے۔ اچھا۔ تے منجی تے ستا ہے۔ اچھا۔ کوئی ہوش نہیں سو۔ او نو! تے بس ایویں پیا ہے، بس اوہ ساہ لیندا پیا جی۔ کی کسے ڈاکٹر شاکٹر نوں کوئی نہیں وکھایا؟ کوئی نہیں، پیسہ ٹکا ہے کوئی نہ جی۔ او نو! چیک کرائیے، بس اوہ بیٹھے آں انتظار ہے بھائی۔ حاجی اقبال نوں چیک کرواونا ہے ڈاکٹر نوں۔ بس جی، ہمت ہووے تاں جی، ہمت کائے نہیں، اگوں پیسے پا دی گل ہے، پیسہ۔ اچھا، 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 اچھا۔ کوئی مسئلہ نہیں۔ بیٹھے آں۔ اللہ خیر کرے بھائی۔ آئے بھائی، جیڑا نا، اللہ خیر کرے دی دوا لا لا۔ ماہر جی، رہن دیو۔ او نہیں، نہیں، کوئی، اللہ خیر کرے۔ گل آئی اللہ کرے دی زندگی ہووے تے بچ جاوے۔ آ جاندے ہو تے بڑی گل ہے، رہن دیو تسی۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ ہاں؟ اللہ خیر کریسی۔ تے کوئی ہور ہووے تاں مڑ مینوں مزید دسیا جے۔ او نو! مہربانی جی، بڑی مہربانی۔ اللہ بہوں دیونے جی۔ اچھا، اللہ خیر کرے۔ اللہ خیر کریسی جی، بس میرے بھرا دی۔ آئے، آئے۔ ماہر منور آیا ہی۔ ہاں۔ روپیہ 1000 دے گئے۔ چپ کر، اک ہور۔ چلو۔ وعلیکم السلام باؤ۔ کی بنیا ساڈے بھرا نوں؟ بس بھرا باؤ، جیڑا انہاں رتوکا جیڑا تینوں ماہر منور ذکر کیتا ہونا۔ جی، جی، ہاں، میں اوہ پچھ کے گیا آئی سانوں۔ بس یار، کے کریے، رتوکا ہی نہیں پیا، بس اوہ ساہ نکلدے پئے سوں بس۔ او نو! ایہہ گل ہے جی۔ اللہ خیر پئی رکھے، طبیعت سیٹ ہو ویسی تے دوائی شوائی دی لئی نہیں اگے؟ دوائی باؤ کوئی نہیں، چھلڑ کوئی نہیں، پیسہ کوئی نہیں، 1 روپیہ ہی کوئی نہیں۔ او نو! ایہہ دوائی اگوں اس ویلے بیٹھے ہاں، کام دھندا ہے کوئی نہ بس۔ او کیڑی گل، اللہ خیر پئی رکھے۔ ہاں۔ ایہدی میاں دوائی لاؤ۔ جی ہاں۔ ایہہ بندہ لگا نہ جاوے۔ او نو! اللہ دی آس تے پئے آں جی۔ بڑی مہربانی۔ 500؟ جی، جی، 500۔ بھلا ہووی، بھلا ہووی، اللہ بہوں دیوی۔ خیر ہو جاسی۔ ہاں۔ 500 دے گئی تارے کی۔ 500 دے گیا؟ ہاں۔ او کدوں 500 دے گیا؟ او تاں آپ دو نمبر بندہ، ہر بندے چکر دتی ودا ہوندا۔ گھٹ، گھٹ، گھٹ۔ اوئے۔ او بھاؤ۔ اوئے۔ او بھاؤ۔ او بھاؤ۔ او طبیعت میری بہوں خراب ہے، او مینوں کدے لے ونج۔ او بھاؤ، با لے ونجنا۔ اوئے حال، اوئے۔ وعلیکم سلام، یار وسیم، کیا حال ہے؟ بس بھاؤ، کوئی نہ پچھ۔ اللہ آلی گلی ہے سو، اللہ آلی۔ او نو! بس۔ کیویں؟ کوئی نہیں، رتوکا آیا ہے، بس او ساہ لیندا پیا ہے، بس کوئی نہیں۔ او مینوں گیا کدے آہی؟ او مینوں سناؤ۔ کم تے شودا گیا، کم لدھا کوئی نہیں، دھکے کھا کھا کے تے آ گیا ایویں ویلا۔ او مینوں سناؤ دی میں۔ ہاں، ہاں نوں بلا ہوندی ہے سجی۔ کیا ڈاکٹر نوں وکھائے کہ کوئی نہ؟ کوئی نہیں، اونجے اندازے۔ اوئے اللہ، انہیں ساری رات کیتے۔ اے بلا دو جائی۔ تے تھلے ڈھے بندہ۔ ڈاکٹر تے وکھاویں آ۔ کوئی نہیں باؤ، اندازے طور سانوں معلوم ہوندا ہے بھئی ایہدے اندروں گردے ختم ہوئے پئے۔ اندازہ لائی کھلے آئے آں۔ اندازہ نہ لا لا۔ باؤ، اگوں چھلڑ کوئی نہیں، ہن اندازے ہی لاونے نے، کے کریے؟ اچھا۔ ہاں، مڈی کوئی نہیں، مڈی جیڑھے واسطے دا علاج کریے۔ اے لا کجھ نہیں۔ بھلو وی 1000 روپیہ دیندا پیا، بھلو وی، بھلو وی، اللہ بہوں دیوی، اللہ بہوں دیوی۔ تے اینوں لا جے جھپدے کہ مر گئے، او لے ویسے۔ نہیں، نہیں، میں لے وینا، میں ہن کرینا، 15 والے نوں فون تے او کونج لویندے نے۔ او نو! 112 والے نوں کرنا ہے۔ جی ہاں، جی ہاں، کرینے آں فون، جی ہاں۔ ٹھیک ہے، اسی چلنے آں۔ بڑی مہربانی مہر جی، بڑی مہربانی۔ اللہ مسئلہ ہوئے تو دسے۔ ٹھیک ہے مہر جی، بڑی مہربانی، بھلو وی۔ او ہیلو۔ اٹھی کھلو۔ چوکھے ہو گئے۔ 2500 روپیہ۔ آج بہوں نہیں سے۔ ہاں، 2500 بہوں ہے۔ ہاں۔ اس طریقے ہن ہفتہ جیڑھا نا، اوہ ہفتہ سکون نال ہن بائے تے گمزان۔ ہاں۔ مزید ویڈیوز کے لیے ہمارے چینل راکھا ٹی وی HD کو سبسکرائب کریں اور بیل آئیکن کا بٹن لازمی دبائیں۔